سبل الهدى مدرسات چی وی دی حضور نام دا کتی تعریف نو کے تعریف اخبر کی تعریف کتن نو کے اے الذی حمد مرتن بعد مرتن اب الذی تکاملت فیہ الخصال المحمودہ فرمائی محمد نام مانا دادا چی لگاتار دے دو تعریفوں نہ کیجی مانا دادا اور دا چی طول محمود یعنی خوش صفتوں نہ پورا تکامل سر دی کامل انداز سر موجود دی نو کہتے نو کی تعریف دا خطامہ تر رب انعام دا چی دا ذکر کولو سعادت نصیب کرلے نو دوستانہ ادانو حضور ذکر چی چرتائی پا کم انداز سرئی جان خوش نصیبی گھنا تہذیب یو کتاب دا مارس کولے دی حضور سرور کائنات ذکر خیر پارا دا ما چو کتابونو نامون لکلی دی او اغای الاستیعاب دا فی معرفت الاصحاب الشفا دا تہذیب الکمال دا دی کتابونو چی دوی دی حضور نات اول لکل آئے دا یعنی صفت یہ لکل آئے دا اور سرد دالی کی چی کتاب میں دغ موضوع نہ دا کتاب میں لکل ہے بل موضوع چھے دا لیکن دا تہذیب الکمال دا چش پر دے صحابہ کرام و تاریخ دا اگوئے انداز دا اگوئے کرامات تی وغیرہ خو لیکن دے بھئی اذل کتاب لم یودا لذالکا اے اگر چی کتاب میں دے پارندہ لکل ہے چیزنی حضور صفتوں نہ پچے